بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا جھڑکی نا یتیم کسے نو اتے مر گئی جس دی مائی ماواں باج یتیمہ تائی آس امید نہ کائی تے ماما والے ماما دیول اتے سو فریاد لے آون اتے رو کر مریاں ماما والے آپ ہی چپ کر جاون ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ ماواں باج یتیمہ تائی اسارا دیس بگانا ہر قسم دی حمد و سلام اللہ احکم الحاکمین دی ذات واسطے درود و سلام آقای دو جہاں سرور کون و مکان ماہ درخشاں امام الانبیاء
امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین شیمہ دے ویر رب دے حبیب بلال دے آقا حسن و حسین دے نانا جان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تھے۔ اللہ رب العالمین نے یتیمہ دے حق دے متعلق بڑیاں باتاں دسیاں نے۔ یتیمہ دے بارے قرآن نے بار بار اعلان کیتے، یتیمہ دے بارے میرے محبوب نے بار بار اعلان کیتے، تذکرے کیتے۔ کیوں؟ میرے محبوب نو پتا سی یتیمی کنوں آن دیں، اجے دنیا تے آئے نہیں، ابو جان دنیا چھڑ کے پہلا ہی چلے گئے۔ محبوب علیہ السلام نو پتہ یتیمی کدا نہ آئے، جیدہ ابو نہ ہوئے، جیدی امی نہ ہوئے، انہوں یتیم آن دینے۔ تے تانوں پتہ ہے کہ اولاد دے نال جو پیار ماں کر دیئے بیگانے کر سکتے، جو اولاد دے نال پیار ابو جان کر دے کوئی اور کر سکتا۔ اولاد دے نال پیار ماں دا انوکھا ہوندہ ہے، اولاد دے نال پیار ابو جان دا انوکھا ہوندہ ہے۔ لیکن صدقے جائیے، قربان جائیے، میرے آقا علیہ السلام اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى، اے سونیا محبوبہ میں تینوں یتیم بنایا، یتیم پیدا کیتا۔ میرے آقا علیہ السلام نو اللہ نے یتیم دنیا تے بھیجیا، یتیم بنا کے بھیجیا۔ اجے دنیا تے آئے کوئی نہیں، اللہ رب العالمین نے ابو دا سایہ پہلا اٹھا لیا۔ اجے 6 سال دی عمر ہوئی تے میرے محبوب علیہ السلام دی امی جان بھی دنیا تو کوچ فرما گئیاں نے۔ میرے آقا علیہ السلام دنیا تے زندگی دے ایام کٹ رہنے، آخر ماں دی یاد آندی ہوئے گی، آخر ابو جان دی یاد تے آندی ہوئے گی۔ لیکن میرے محبوب نو اے بھی پتہ یتیم کنوں آندے نے۔ میرے آقا علیہ السلام نے بے سہاریاں دی زندگی گزاری، بے سہاریاں والی زندگی گزاری۔ میرے آقا دا بچپنا بے سہاریاں والا، میرے آقا دی جوانی بے سہاریاں والی۔ جنہ سہارا بننا سی وہ دنیا چھڑ کے چلے گئے۔ میرے آقا علیہ السلام دی امی جان وہ بھی دنیا چھڑ کے چلیا گئیاں۔ لیکن صدقے جاواں قربان جاواں، میرے محبوب علیہ السلام نے زندگی ایسی گزاری، ماں تو بغیر زندگی گزاری تے سونی گزاری، ابو جان تو بغیر زندگی گزاری تے سونی گزاری۔ آندے نے ان دی ماں کوئی نہیں سی تاں اے بد اخلاق بن گیا، ان دا ابو کوئی نہیں تاں اے بد اخلاق بن گیا، ان دی امی کوئی نہیں تاں بد کردار بن گیا، ان دا ابو کوئی نہیں تاں گندیاں مجلساں وچ بہن والا بن گیا۔ لیکن صدقے جاواں قربان جاواں، میرے آقا علیہ السلام دی زندگی تو صدقے قربان جائیے۔ میرے آقا دی امی کوئی نہیں لیکن کردار دیوی میرے آقا سونے، میرے نبی دا باپ کوئی نہیں، میرے نبی اخلاق دیوی سونے، میرے نبی دی امی جان بھی کوئی نہیں، ابو جان بھی کوئی نہیں۔ میرے نبی دا چلنا بھی سونا، اٹھنا بھی سونا تے بہنا بھی سونا، چلنا بھی سونا تے پھرنا بھی سونا، بات کرنا بھی سونا، گفتار بھی سونی، رفتار بھی سونی، لہجہ بھی سونا، برتاؤ بھی سونا۔ اے کتوں میرے آقا علیہ السلام نے اے ساریاں باتاں اللہ رب العالمین نے سمجھا دیتیاں نے۔ میرے اللہ نے ساریاں باتاں سمجھا
سمجھا دیتیاں نے اللہ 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 میرے نبی آئے یتیماں دے سر اتے دست شفقت رکھن والے بن گئے میرے آقا علیہ السلام نے فرمایا یتیماں دا خیال کرنا یتیماں دا خیال کرنا ہے اور یتیماں دے مال دا خیال میرا رب عرشاں تے بہ کے بھی کردا ہے یتیماں دے مال دا خیال میرا رب عرشاں تے بہ کے بھی کر رہا ہے حضرت خضر علیہ السلام نے نبی اللہ دے برگزیدہ پیغمبر نے حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نے دوویں نبی چل دے جا رہے نے سفر کردے جا رہے نے نا ایک شہر وچوں ایک پنڈ وچوں گزرن ہویا ننگن لگے نا اللہ رب العالمین نے حکم جاری کر دیتے اے میرے خضر جی اللہ سونیاں کی آرڈر کی پیغام ہے فرمایا انج کرنا اور سامنے جڑی دیوار نظر آ رہی ہے اور دیوار نو دوبارہ صحیح سلامت بنانا ہے اور ڈگ دی دیوار نو دوبارہ کھڑا کر دینا ہے اللہ اگر انہوں دوبارہ سی صحیح کرانگے فائدہ کی ہوئے گا اللہ رب العالمین فرما رہے نے اے میرے خضر پیارے گل سن لے اے جیڑی دیوارے ان دے تھلے یتیماں دا خزانہ نہ پہ آئے اے جیڑی دیوارے ان دے تھلے یتیماں دا مال نہ پہ ہوئے اللہ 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 وَأَمَّا الْجِدَارُ فَكَانَ لِغُلَامَيْنِ يَتِيمَيْنِ فِي الْمَدِينَةِ اے دو بچے یتیم نے انہاں دا خزانہ اس دیوار دے تھلے نہ پہ آئے اس دیوار دے تھلے دنسایا ہویا ہے اگر دیوار ڈگ پئی اینا یتیماں دا مال اے پنڈ والے کھا جان گے اے یتیماں دا مال اے پنڈ والے ہڑپ کر جان گے میرے رب نے حکم جاری کر دیتے نے دیوار بن رہی ہے تے دیوار بنا دیاں جناب موسیٰ علیہ السلام نے پوچھیا آپاں سفر کر رہے ہیں سفر کر دیاں دیواراں کیوں بنا لگ پہ دیوار کیوں تیار کرن لگ پہ جناب خضر علیہ السلام نے جناب موسیٰ علیہ السلام نو ساریاں باتاں تو آگاہ فرما دیتا یتیماں دا مال اس دیوار دے تھلے نہ پہ ہے تے اللہ رب العالمین آسمان تے بہ کے اونا یتیماں دے مال دی حفاظت پہ کردا ہے یتیماں دے مال دی اللہ حفاظتاں پیا کردا ہے اللہ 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 تے جڑا یتیماں دے مال دا خیال نہیں نہ کردا یتیماں دے مال دا خیال نہیں کردا میرے اللہ نے قرآن نازل فرما دیتا ہے الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا وسيصلون سعيرا اللہ رب العالمین فرما رہے ہیں جڑا یتیماں دا مال کھاندا ہے یتیماں دا مال کھاندا ہے اوے نہ سمجھے میں روٹیاں کھا رہا اوے نہ سمجھے میں پھل کھا رہا اوے نہ سمجھے میں فروٹ کھا رہا اوے نہ سمجھے میں دنیا دیاں ساریاں چیزاں اپنی پسند دیاں یتیم دے مال دے نال خرید کے اپنے پیٹ وچ پا رہے ہیں میرے اللہ دا قرآن کہہ رہے ہیں او یتیم دے مال دے نال خریدیاں چیزاں اپنے پیٹ وچ پا رہے آئے او چیزاں نہیں بلکہ جہنم دی اگ دے نال اپنا پیٹ بھر رہے آئے یتیمہ دے مال دی چیزاں خریدیاں او کھا پی رہے ہیں وہ انج سمجھو جی میں جہنم دی اگ اپنے پیٹ وچ بھر رہے ہیں یتیمہ دے مال دا خیال کرنا چاہیے دا یتیم اگر چھوٹے نے انہاں دے مال دی حفاظت کرو مال دی حفاظت کرو جدو یتیم سمجھدار ہو جان
انہاں دا مال انہاں دے حوالے کر دیو، انہاں دا مال انہاں دے حوالے کر دیو۔ اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح معنی دے نال زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ یتیماں دے حوالے نال چند باتاں بیان کیتیاں نے، اللہ میرا سنانا تساں دا سننا اپنی بارگاہ اندر قبول و مقبول فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا کرنی ہے چاچو جی اقبال رائی، انہاں دا صاحبزادہ عبد الرحمن جو کہ ساڈے اندروں نے زندگی گزاری، اس نوجوان دی جوانی نو ویکھ کے بڑا رشک جا آندا ہے کہ کیسی زندگی گزاری اس نوجوان نے۔ میں پروگرام دا نام لیا تے انہاں دا بھائی علی احمد کہن لگا قاری صاحب میں بھی وچ کوئی جڑا نا حصہ پاواں گا، جنہ بھی خرچہ ہویا میں بھی وچ حصہ دیاں گا، لیکن ثواب میرے ویر نو پہنچنا چاہیے۔ ویر ویران دے اے دردی ہون دے اتے ویر ویران دیاں باواں اے باپ سران دے اے تاج نے ہون دے اتے ماواں ٹھنڈیاں چھاواں ویر مرن اے باپ مرن سر ننگا ہووے اتے ویر مرن کنڈ خالی اے ماواں بعد یتیماں تائیں اتے کون کرے رکھوالی۔ کہنے لگا حصہ میں ضرور دینا، میرے ویر نو ثواب پہنچنا چاہیے۔ میرا دل کر رہا ہے دل لا کے وہ واسطے دعا کریے، تو میرا دل یہ بھی کر رہا ہے اس پنڈ وچوں جننے فوت ہو گئے اللہ انہاں ساریاں دیاں قبراں نو فراؤ۔ کئیاں دے بابل، کئیاں دے ابو جان فوت ہو گئے، میرے والد محترم بھی دنیا چھڈ کے چلے گئے۔ خوشیاں ویکھنیاں سی، وہ دور آون تو پہلا ہی رب نو پیارے ہو گئے۔ جنہاں دے ابو جان دنیا چھڈ کے چلے گئے نے، دعا کرو اللہ انہاں دیاں قبراں اتے کروڑاں رحمتاں نازل فرمائے۔ تے امی جان بھی کئیاں دیاں چلیاں گئیاں نے، اللہ انہاں دیاں قبراں اتے بھی کروڑاں رحمتاں نازل فرمائے۔ اللہ تعالیٰ صحیح معنی دے نال زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ ساڑی دنیا بھی بہتر بنائے، آخرت بھی بہتر بنائے۔ دنیا تے اے ہی ہے جو اسی گزار دے پائے، دنیا اے ہی ہے جو اسی گزار رہے ہیں۔ اللہ صحیح معنی دے نال زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ صحیح معنی دے نال اماں جی ایمنا دنیا چھڈ کے چلیاں گئے، پچھلے ماہ رمضان اندر ساڈے وچ موجود جتنے بھی پچھلے ماہ رمضان اندر موجود سن چلے گئے، اللہ ساریاں دی قبراں نو فراغ فرمائے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک، یا رحیم یا کریم یا حنان یا منان یا شافی یا کافی یا ارحم الراحمین، یا حیو یا قیوم یا حیو یا قیوم۔ الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم وإلہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم اجرنا من النار، اللہم ادخلہ الجنۃ واعوذ بک من النار، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اے اللہ
جتنے میرے ویر آئے آ کے انہاں بیان کیتا اللہ میرے ویران دا آنا قبول فرما اللہ میرے ویران دا سنانا قبول فرما اللہ میرے ویر آئے بزرگ آئے اللہ انہاں بزرگاں نوجواناں بچیاں دا سننا بھی قبول فرما اے اللہ ربی اسلامک سٹی سینٹر والے آئے اللہ انہاں دا آنا قبول و مقبول فرما اللہ اسی دعاواں کر رہے ہیں مالکا قبول فرما اللہ تو ساڑیاں دعاواں ضرور قبول فرما لیں اللہ ساڑیاں منگیاں دعاواں ردی دی ٹوکری وچ نہ سٹ دیں اللہ بڑے پریشان ہو کے دعاواں کرنے آن اللہ تو ساڑیاں دعاواں قبول فرما اللہ سونے بڑیاں آساں امیندہ لا کے دعاواں کر رہے ہیں اللہ قبول فرما اللہ اس گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ اے پنڈ والے انو قرآن دے دائی بنا اللہ اس پنڈ والے انو 5 وقت دا پکا سچا نمازی بنا اے اللہ ساڑے حال تیرے فرما اللہ سی تیرے بندیاں خواہ چنگے ہاں خواہ مندیاں آخر تیرے بندیاں اللہ ساڑے حال تیرے فرما اللہ اس مجمع وچ دکھی آئے نے اپنے دکھ دا اظہار نہیں کر دے اللہ تیرے اگے دکھ رکھ دینے اللہ دکھیاں دے دکھ دور فرما اللہ پریشان آئے نے کسی اگے پریشانی نہیں رکھ دے تیرے اگے پریشانیاں رکھ دینے مال کا پریشانیاں دور فرما اللہ جتنے فوت ہو گئے نے سبنا نو معاف فرما اللہ جتنے دنیا چھڑ کے چلے گئے قبران دے مہمان بن گئے اللہ قبر والیاں کاٹیاں آسان فرما اللہ قبر والے سکنجے آسان فرما اللہ جتنے فوت ہو گئے سبنا نو معاف فرما اللہ کئیاں دے ابو جان دنیا چھڑ کے چلے گئے بڑے پیار کرن والے بڑیاں محبتاں کرن والے اللہ جنہ دی پاگ دے نال کھیلنا سی اللہ دنیا چھڑ کے ٹر گئے اللہ انہاں دیاں قبرانو فراغ فرما اللہ کہیں اپنے باپ نو ہتھی ٹوریا ہتھی ٹور کے ترس گئے دی آواز سننو اللہ انہاں دیاں قبرانو کروڑا قبران تے کروڑا رحمتہ نازل فرما اللہ کہیں نے آدیاں ماوانو ٹور کے کئی سال ہو گئے ماوانو ٹوریا اے اللہ ترس گئے انہاں دیاں آوازانو اللہ انہاں دیاں قبران تے کروڑا رحمتہ نازل فرما اے اللہ میرے والد گرامی دی قبر نو فراغ فرما کنے سال ہو گئے قبر وچ لیٹے انو اللہ جی پتہ نہیں کی حال ہوندا ہوئے گا میرے والد گرامی دا اللہ قبر والیاں کاٹیاں بڑیاں اوکھیاں نے اللہ میرے والد گرامی نو معاف فرما اللہ انہاں بڑیاں محنتاں ساڑے تے کیتیاں دن رات محنتاں کیتیاں اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرما اللہ انہاں دی قبر نو تا حد نکاح فسیح فرما اللہ جتنے نوجوان آئے نے ساریاں تے راضی ہو جا اے اللہ جتنے آئے نے ٹھیک ہے بچپن اندر گناہ کر بیٹھے نے جوانی اندر توبہ ہونا کر لی اللہ قبول فرما اللہ بزرگ آئے نے اللہ جوانی اندر گناہ ہو گئے نے اللہ بڑے پہ اندر توبہ کیتی بیٹھے نے اللہ انہاں دی توبہ نو قبول فرما اللہ ساڑے گنے گارانو معاف فرما اے اللہ اس پنڈو تیا دی رحمت دیا دی برکت دے نزول فرما اے اللہ پچھلے مہینے پچھلے سال دعاواں کر دے ساں اللہ پتہ نہیں ماہ رمضان آنا ہے کہ نہیں آنا اے اللہ ماہ رمضان دوبارہ آ گیا اللہ پچھلے رمضان تو ایس ماہ رمضان تک جتنیاں خطاواں کر بیٹھے ہیں اللہ معاف فرما اللہ تھانال خطاواں ہو گئیاں معاف فرما اللہ کھاندیاں خطاواں ہو گئیاں معاف فرما اللہ پیرانال ٹوٹ ٹور کے خطاواں
خطاواں کر بیٹھے معاف فرما اے اللہ سارے گھر والیاں نو معاف فرما اللہ مرداں نو معاف فرما اللہ عورتاں نو معاف فرما نوجواناں نو معاف فرما اے اللہ جیڑی رات اساں تیرے گھر وچ بہ کے گزاری اللہ سونیا قبول فرما اللہ اس رات نو اللہ اس رات نو ساڑے واسطے ذریعہ نجات بنا اللہ جاگیاں کچھ لین واسطے اللہ جاگیاں کچھ پان واسطے اللہ اور کچھ نہیں مانگ دے اللہ جنت دے وچ تھوڑا جا حصہ عطا فرما اے اللہ جنت دے اندر گھر نصیب فرما اللہ جنت دے اندر محل عطا فرما اے اللہ حق لال دی روزی نصیب فرما اللہ کئی روزیاں تو تنگ آئے نے اللہ دے خزانے کھول دے روزی دے اللہ کئی جنہ کماندے نے انہ کھا لیندے نے اللہ شکر کرنے والا بنا اللہ شکر کرنے والا بنا اللہ ساڑیاں دعاواں قبول و مقبول فرما اللہ اس پنڈ وچوں جتنے بزرگ فوت ہو گئے سبنا دیاں قبرانوں نور دے نال منور فرما اللہ ساڑے ویر عبدالرحمن جوانی اندر جو نوجوان ٹر گیا اللہ دی قبر نو فراغ فرما اللہ زانہ پڑھن والا سی اللہ نمازاں پڑھن والا سی اللہ جوانی تو عطا فرمائی سی او دی جوانی اندر برکتاں دے نزول فرما او دے ویر نے دعا واسطے آکھیا اللہ او دے ویر دی جوانی اندر برکتاں دے نزول فرما اے اللہ تیرا او بندہ بڑا اچھا سی اللہ گوائیاں دے رہے ہیں اللہ تو ساڑیاں دعاواں قبول فرما اللہ ساڑے حال تیرے فرما اللہ ساڑے چکے اتھانو خالی نہ موڑی اللہ پتہ نہیں دوبارہ دعا کرن دا موقع ملنا ہے کہ نہیں ملنا اللہ دعا کر رہے ہیں اللہ دعا کر دیاں سانو معاف فرما اللہ دعا کر دیاں سانو معاف فرما اللہ آپ پنڈ دے مردانو معاف فرما اللہ پنڈ دیاں عورتانو معاف فرما اللہ جو نواز تراوی پڑھ دینے اللہ قبول فرما جو میری ماما بہنا رات دا قیام کر دیاں نے اللہ قبول و مقبول فرما اللہ ساڑے حال تیرے فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما اے اللہ سانو معاف فرما قرآن پڑھن والا قرآن پڑھان والا بنا مالکا سانو پتہ لگ گیا ہے تو آگے آسمان دنیا تے اللہ ساڑیاں دعاواں اللہ ساڑے چکیات خالی نہ موڑی مالکا ساڑیاں دعاواں سماعت فرما لے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلا آل محمد کما بارکت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.